بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہوو دے. دوستو آج پھر تہاڈے واسطے ایک گاں دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں. دوستو شاید ہے گاں کوئی دوست نویں ایڈ ہو رہے ہیں. ماشاءاللہ روز بر روز روز بر روز ویلکم سب نوں جی, موسٹ ویلکم جی. دوستو یہ گاں دو تین دن پہلے خریدی ہے, نوید ضلع کھاریاں گجرات, حال مقیم اسپین بارسلونا نے. اگے بھی ایک گاں انہیں سارے کو لئی سی, وی آئی پی گاں سی انہیں لئی سی. یہ بھی گاں چڑھ دی گئی تو انہیں میں واٹس ایپ سے بیزی سا تو انہیں آج ہی انہیں فائنل کر لی. اللہ پاک انہیں نصیب کرے جی, انہوں چونی پینی چگنی دے اللہ پاک دے سال لمے کرے. دوستو یہ گاں علی سون علی تو ساری کوشش ہوں دی دوستو کہ جی بھی امانت ہوئے وہ کار خیر ہو آفیت نہ پہنچے تو اگلے اپنی جانور دی کیئر کر لینی, حفاظت کر لین دے اس تو. تے دوستو جس بندے پیسے بھرے ہون وہ ساڈے نال بہتر سام سکدا ہے, ساڈے نال بہتر وہ حفاظت کرتا ہے, کوئی دودھ گھیو کوئی ونڈا پٹھا ول پا لیندا ہے. تے دوستو اسی بھی اپنے ہل پوری کوشش کرنے ہیں جدیاں بھی امانتاں نے, لیکن اسی ویر انج ونڈے یا پٹھے ساڈے کو گھیو تے نہیں دپدے ہون. اسی کی کہ اسی انہاں نوں گھیو دینے نے وہ نہیں دپدے. تے باقی وقتیاں دوستو سانب لیے تے پھر سو پہن تے پھر دسدیاں نے کہ واقعی سانو کو ہتھ پلہ مارے یا سائیاں نے. تے باقی اگو نے نصیب ہوندے دوستو گاں بڑے دودھ والی تے بڑے تھان چڈی والی گاں ہے. تے اگاں نوید صاحب دے نصیب, اللہ پاک نوید اوراں نوں نصیب کرے ذات دے گجر نے. تے اللہ پاک انہاں نوں یعنی کہ چونی پینی چگنی دے بہت اچھے بہت نائس بندے نے جی. اگے وی ساڈے نال جوڑی انہاں دی گل بات ہوئی سی, لین دین ٹھیک رہیا جی, اچھے رہے ایک دوسرے نال. تے ہوں بھی امید ہے گاں چلیے انہوں نے خوش کرے دی. تے باقی ہوندے نے دوستو نصیب. تے کل دو مجھاں دتیاں نے جی دوستو, فہد اسلم گجرات دے. اگے بھی ایک مجھ انہوں نے دتی تھی, کل دو اور دتیاں نے مجھاں جی. تے انشاءاللہ انہوں نے چوائی دی ویڈیو لان دے. دوستو تھوڑا جا ٹائم نہیں ہوندا. باقی دوستو معذرت جی میں کسی دا ریپلے نہ کر سکا, کال نہ اٹینڈ کر سکا. کل گاواں دو لائیاں نے, کل رات دیاں چڑھیاں نے. گاواں دی ویڈیو بڑی لیٹ اپلوڈ ہوئی سی, گاواں تے پہلے دیاں آئیاں سن, نیٹ سلو سی. تو گاواں بہت سستیاں جائز سن, بہت لوگوں رابطہ کیتا ہے. تو میں جنیاں دا ریپلے کر سکیا میں کیتا ہے. تو گاواں دوستو 50% دے دیتیاں, یعنی کہ ادھیاں چلی گئی نے, ادھیاں ساڈے کول ہی نے. مثال دے طور تے پیمنٹ آنیاں نے, جنہاں چیر دوستو پیمنٹ نہ آوے انہاں چیر میرے حساب وچ کنفرم گل نہیں ہوندی. لیکن امید ہے کہ دوویں کار ہی ٹھیک رہن دے, نہ وی ہون تے دوستو انہاں دے لکھاں گاہک. تے باقی انہاں دی وی اللہ پاک زندگی کرے. ایک گاں بھائی اور چونی پینی چگنی دے جی, اللہ پاک خیر و عافیت نہ لے جی, اللہ پاک دے سال لمے کرے جی, زندگی ہوئے اللہ پاک سائیاں واسطے نفع مند ہوئے, نفع مند ثابت ہوئے. دوستو ساڈی بھی ایسے چ جیتی ہے جی, تہاڈا فائدہ ہے. تے ساڈی بھی ایسے چ خوشی ہے, ساڈی بھی ایسے چ بہتری ہے, ساڈا بھی ایسے وچ نہ ہے. تے باقی اللہ پاک بہتر کرے تا انشاءاللہ دعا گواں دوستو. تے اللہ پاک خیر کرے, خیر و عافیت نال جائے جی, اللہ پاک سائیاں دے نصیب کرے جی, چونی پینی چگنی دے نے جی. تے ساڈی کوشش اپنی ہوندی کہ پوری حفاظت نال سائیاں دی مانت سائیاں دے گھر چلی جائے. جناب اسی یہ گائے بھیج رہے ہاں چودھری نوید گجر صاحب نو,
गांव है शेख तहर नूना ली तहसील जिला गुजरात तहसील खारियाँ डेंगिया तो अगे खारियाँ तो थोड़ी जा पिछे नूना ली चौधरी नवीद गुजर साहब अल्लाह पाक खैर सीयत नाल पहुँचाए ठीक हो गया जनाब अल्लाह हाफिज़ ठीक हो गया दोस्तों ते इंशाल्लाह इंशाल्लाह एक दूजे नाल राबते च रहा दोस्तों लाइक मार दिया करो अपनी पूरी कोशिश होंगी यकीन मनो 2000 4000 5000 लैके भी जानवर देने पे कि काम चलता रहा चला चली रहे बंदियां दे फायदा होंदा रहे सानू भी अल्लाह पाक रोजी दे रहा ते अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाह का बड़ा शुक्र है अल्लाह पाक का बहुत शुक्र है अल्लाह पाक मालिका नसीब करे जी चोनी पीनी चुगनी देने जी दोस्तों ये तो अलावा साढ़े को एक वैट दूजे पहलन वैट मूँह च दुंदी खली है एक मझ खली है रोज़ मेरे ना व्हाट्सएप से राबता कर सकते हैं डिस्क्रिप्शन नंबर दिते होंगे अगली वीडियो तक इजाजत चाहवा अपना ख्याल रखियो दुआवें याद रखियो जी फी मान अल्लाह जी।